ونشهد أن محمدا عبده ورسوله أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم خبو مومنان مسلمانانو اللہ جل جلالہ سرد ما بخوگی مان خوشارکا دیر مبارک شپی رضی دی ہاغ شپی ہاغ رضی دی جو حضور نبی کریم صلی اللہ علیہ وسلم فرمائی ابو ہریرہ رضی اللہ عنہ روایت تے چھ دا شپی دا رضی دمر مبارک دی چھ دے دا روجی سوک نسی دا ذوالحجی دا روجی سوک نسی و دے یو روجہ باندے اللہ تعالیٰ دے یو کال گناہوں معاف کئی او خاص کرد نہم ذوالحجی روجہ چکم دا مسلم شریف حدیث تے قتادہ رضی اللہ فرمائی کہ حضور رفاق فرمائی ساچ چاچر ذوالحجی نہم ذوالحجی چی منگو تا عرفہ وائی یوم عرفہ دا روجہ چاونی سلا اللہ جل جلالہ دا دی کال او دراتن کی کال گناہوں تا اللہ تعالیٰ معاف کر دا سی عبادت نشتے دے چراتن کی کال بانے ہم دا غی گناہوں معاف کی گی لیکن دا دا نہم ذوالحجی چی منگو تا یوم عرفہ وائی بعض خلق فعرفہ و فعرفات کی دوکہ کی گی ہر عمل چیغی کی نہم ذوالحجی بھی یوم عرفہ دا عرفات کو سعودی عرب کے وہ میدان دے چیغی کی خلق و نہم ذوالحجی مانی جمع کی گی عرفات میدان دے اگر جدا خبر دا لیکن پہ ہر ملک نہم ذوالحجی دا یوم عرفہ دا دغا رزبان چاچ روجہ علیہ السلام اللہ غلطہ فضیلت ورد